السلام علیکم۔ وعلیکم السلام۔ میری او میری چنڑی، او میری مٹھڑی، او میری دھی، کی حال ہے؟ ٹھیک ٹھاک چاچا، توں سنا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ تے کی اچانک اچانک، نہ فون، نہ کوئی کال، نہ کوئی میسج، بھئی اسی آمدے پئے آں۔ چل چھوہرے چلیے۔ نہیں، اونج پچھیا ہے۔ جے توں ہن ای توں نہ آویں۔ اپنے گھر ہی بندہ دس کے آمدا ہے؟ بس آمدے پئے آں۔ دس کے تاں نہیں آمدا۔ کوئی نہیں لوڑ پچھن دی وی ہوندی، بندہ آپے ہی آ جاندا ہے، کیونکہ اپنے گھر جو آنا ہوندا ہے۔ میں ہن نکلدی پئی آں، میں جاؤں امو قانونی، یونس جیہڑا ہے، او گیا ہویا بھوانے تک کو۔ اچھا۔ ہاں، کوئی سامان لینا سو تے اس واسطے گیا ہویا ہے۔ تے میں نکل جاواں موں تے تھانوں تک چکر ہی پاؤنا۔ میرا پتر، گل انج ہے۔ میں ہاں دو ترے دیہاڑیاں باہر نکلوں۔ ابو، بہہ کے گل کدے کر لوی، اگے دھپ توں ٹر کے تھک کے آیا۔ منجی لایا نے میرا پتر پہلے۔ اچھا، تسی کھلوو۔ پہلے منجی تھائیں لا، کیوں دائیں جا بننے آ، جویں آکھو۔ ہلے تھائیں لئی آ منجی۔ ابو، دائیں وگ جانے، ہن نہ اوکھیا کرو۔ ہن چن نہیں چڑھ گیا، توں اے دس۔ جس ویلے اس ڈٹھا ہے، او کیویں دی طبیعت ہو گئی ہے؟ ابو، ظاہر گل ہے، چن تاں اس نوں چڑھنا ہی ہے۔ میرا پتر۔ جیویں تینوں چڑھ گیا، اونجے اونوں وی چڑھ گیا۔ اوکھی ہوندی ہوندی، ایدو ایدو پھد لو۔ ہاں۔ ہائے، آ میرے واسطے اوکھی ہوندی ہوندی، کدی نوں منجیاں چائیاں۔ خیر ہے۔ اے جیڑا کریندا نا، یونس اس رکھیا ہویا تھلے دیگڑی، اینج کنی نہیں لگی ہوندی۔ نادیہ بہن۔ یونس اینج لگا ہویا تھلے۔ بہو، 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 بہو۔ کوئی نہیں، او ویسے میرے نال پیار کریندا ہے تے تاں میری خدمت کریندا ہے۔ اچھا، ٹھیک۔ کوئی نہیں، میرے تھلے لگا ہویا۔ نالے ویسے وی جیڑے گھر والے ہوندے ہن نا، انہاں نوں مٹھ چ رکھی دا ہے۔ چنگا کرینی ہے، میں تاں توں خوش نادیہ، بہہ جا کے۔ نہیں، نہیں، تسی بہو۔ ہن میں بھج کے، میرا تاں دل ہے بھئی بوتل لئی آواں۔ اک ریکویسٹ ہے نا لایا۔ ہاں۔ یونس نوں میں کرینا فون، ادا ہی نہیں گیا ہویا۔ پتہ نہیں اس کس ٹائم آونا ہے، بہانے تے کراندا پیا، کوئی چھوہر آیا اس سوں، بیلی، اس دی سوانی نوں بچہ ہوون والا۔ موٹر چلدی پئی آئی، اتھوں پانی شانی پیتے سے۔ اک بوتل شوتل دی کائی لوڑ نہیں۔ توں بہہ، تینوں گل دساں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، تھک پیا میں تاں ٹر ٹر کے۔ میرا پترو، میں جاونا ای دو ترے دیہاڑیاں۔ اچھا۔ باہر کم۔ اے گھر چ آئی کلی۔ اچھا۔ جیڑا حیدر صاحب ہے، انہاں دے لنک رابطے ہن لش لش چھوہراں نال۔ اک او کہن کھتے دے یو ماہوں احمد شیر۔ اچھا۔ او دے نال او سلام علیکی آئی۔ او جناب آ کے گھر ٹھک کے بند آئی۔ تینوں پتہ ہے بھئی ایہو جی گلاں مینوں تے چنگیاں لگدیاں نیں۔ چاچا، جیڑا بلپ ہوندا ہے نا، اس نوں باہروں باہر رکھیندا ہے۔ اے گل ہے۔ گھر جوان بہن ہووے نا، تے بیلیاں نوں گھر نہیں واڑنا چاہیدا۔ ہلا ہن دس، میری تیری گل رلدی کائی نا؟ ہاں ابو، رلدی ہے۔ ہیں؟ نہیں، نہیں، او گلاں بڑیاں تسی کریندیاں ہو، رلی ہے بتری تے میری گل۔ اچھا، میں او پتروں نوں آکھیا، توں باہر دا باہر سلام رکھ۔ نہیں تے میرا اے پتر ہے، آ دعا۔ بھرا ہے۔ بھرا ہے، تے ایہدی جیڑی ماں ہے، مینوں پتر سمجھیندی ہے۔ او میں آکھیا، خدا دے بندے، اوہدے گھر ہے ماں، اوہدے گھر بہن جوان ہوندی نا۔ تے اس کوئی نہ واڑنا اونوں۔ اونوں پتہ لگے آ۔ میں میرا پتر تیرے کول چھڈن آیا۔ ترے چار دیہاڑے تھائیں رہسی، دوئی تینوں پتہ ہے جے منگنی تے میں کیتی ہوئی۔ ہاں، پتہ ہے۔ انہاں نوں میں فون کیتا، تسی جلدی جلدی ڈیٹ رکھو۔ میرے سروں اے کدی مگروں میرے لہہ جاوے نا، پرنی جاوے۔ مڑ میں ناتا، آ میرا پتر، اے گلاں ہوندیاں۔ مڑ میں ناتا گھوڑا۔ جی ہاں، بالکل صحیح آہندے پئے ہو، کیونکہ جتنی دیر گھر جوان دھی بیٹھی ہووے نا، ٹکر ہی نہیں ہضم ہوندا ماں پیو دا۔ حیدر نوں اساں دسیا ہی کوئی نوں۔ حیدر مگروں آ وی جاندا ہے۔ ہاں۔ ہیں؟ تے اس نوں پیار نال گل کریں، آکھ میں اونوں آپے سمجھا لیساں۔ میں چاچے ال فون کیتا تے تاں آیا۔ میں اونوں آپے سمجھا لیساں، اگلی وار وی میں اونوں فون کیتا ہا۔ ہاں۔ اوندی میری ایویں تھوڑی دیر گل ہوئی آ۔ تے او مڑ مینوں اگلی گل دا کوئی نہ پتہ بھئی جیڑا ہے تاں بیلیاں نوں واڑدا وڑدا ہے گھر، یا اے بیلیاں توں دور نہیں رہندا۔ اونج اونوں میں اے سمجھایا بھئی جیڑی تیری، جدوں توں پڑھائی کردا ہے نا، اتھے جیڑا مولا او اتھے پنڈ اچ کوئی نہیں، ہاں۔ کیونکہ اتھے آلے برا سمجھدے نے اس چیز نوں۔ برا سمجھدے نے، بالکل۔ تے باقی تسی پریشان نہ ہووو، اس دا اپنا گھر ہے، پتریر دا گھر ہے۔ تے میرا پتر، ایتھے مینوں کوئی ڈر خطرہ کوئی نوں۔ اے بھاویں سال لگی وتے نا، میں نہ وی آواں، مینوں ڈر خطرہ کوئی نہ، یونس ہی ہو جایا تے نہ کرم آلی توں ہی ہو جائیں۔ تے حیدر تے مینوں مڈھ کوئی اعتبار ہی نہ آیا۔ میں ہن چلیا، تینوں صحیح دساں نا، میں تیرے بوہے تے آ کے اینوں چھڈیا ہے۔ اچھا، تے میں جدوں واپس آساں نا، میں اتھے تیرے کول آساں، اینوں لے کے گھر وگ جاساں۔ اچھا، ٹھیک ہے، تے دوآ جیڑا ہے، ہن دوپرا کرو آ مڑ۔ نہیں، نہیں، میرے پتر، اے تے مڑ تیرے کول ہے جو سہی۔ اچھا، اور میرے سدا کھاویں۔ اچھا، ابو۔ ہاں، ٹھیک ہے میرا پتر۔ ٹھیک ہے۔ چلو، ٹھیک ہے میرا پتر۔ چنگا میں، ثنا دی۔ اللہ پاک۔ ابو مڑ دو ترو دن تک آ وی جا۔ میں آ جاسی تھاں اس نادیہ کول۔ نہیں، توں اتھے مردی آ جاسی، کوئی نہیں رولا۔ دھیان نال جاویں۔ اچھا۔ توں سنا نادیہ؟ میں تاں ٹھیک ٹھاک ہاں، الحمدللہ، اللہ دا بڑا شکر ہے۔ میرا گھر والا بہت چنگا ہے میرے نال، میرے منہ ولوں ویہندا رہندا ہے۔ ہاں، او تاں سانوں پتہ ہی ہے۔ اصل پتہ کی گل ہے؟ یا پتہ نہیں اس توں منہ ولوں ویہندا ہے، میرے توں وڈا جو ہے ڈھیر سارا۔ اے وی ہو تے میرا ای بالاں وانگوں خیال رکھدا ہے، بالاں وانگوں پاپڑ چائی ودا ہوسی، بالاں وانگوں لیز چائی ودا ہوسی۔ تے مڑ تینوں ہور کی چاہیدا؟ الحمدللہ، میں تاں اپنی لائف which بہت زیادہ خوش ہاں تے اللہ پاک مینوں ہمیشہ خوش رکھے تے کسے دی وی بری نظر مینوں نہ لگے۔ آمین۔ اللہ تینوں سکھ دیوے۔ تے دوسرا، چارپائی کوئی اندر پئی ہے؟ چارپائی کدے پئی ہے؟ بیڈ نہیں پیا۔ بیڈ لے لئی نے؟ ہاں، میں اپنے گھر والے نوں آکھ کے، او آ نہیں گیا۔ اچھا۔ کی حال ہے؟ ٹھیک بھائی، تسی سناؤ، ٹھیک ہو؟ کس ویلے آئے ہو؟ ہنی آئی، بہت سی۔ فون کرے آواں، بوتل لئی آواں۔ بوتل مڑ کی، او چاچا جیہڑا ہے، او کالا جیہا آئی آ، اینوں چھڈیا سو تے نکلن دیاں کیتیاں سو۔ کی ہویا ای؟ کچھ نہیں، اج ویسے۔ ہاں جی بھائی، ٹھیک، تسی سناؤ؟ ٹھیک۔ ہاں۔ تے ہو گیا نے جدے گئے آ؟ ہاں، او ہو گیا۔ اچھا، ہن انج کرو بھئی ہن تاں تسی آئے ہو بھوانے ہو، ہن جامع آباد لگے جاؤ، اتھوں نا کوئی گوشت وغیرہ لئی آؤ تے مسالہ شسالہ لئی آؤ، بھئی ثنا آئی ہے تے چلو دوپہراں دا کھانا بن جاسی۔ نادیہ، کوئی نہیں، جیہڑی کوئی کٹے دا لئی آؤ۔ تے کٹے دا ہی لئی آؤ، میرا اپنا وی دل کردا پیا اج کٹے دا گوشت کھاون واسطے۔ ہن ہس پیا ہے، ویکھ لا۔ شرمیلے۔ تیرے دل توں ویندا نا، بھئی دل تیرا جیسے کرے مڑ جیہڑا، اوکھیا نہیں کریندی ہے۔ اللہ خیر ہے، اج انج کرو نا، گوشت لے آؤ کٹے دا، تے اپنے ہتھاں نال بنانا نے، میں کوئی نہیں بنانا ایڈی۔ چلو توں باہو ایندے کول، میں آپے چا بنا۔ اچھا، ٹھیک ہے۔ میں بنا کے تھانوں دیساں چا، تسی دوویں جنے پریشان نہ ہوو۔ اچھا، ٹھیک ہے، جاؤ لے آؤ۔ ٹھیک ہے۔ ہور کائی شے ہے؟ ہور مسالہ وغیرہ لیانا نے تے اک بوتل لئی آویا۔ کوک دی؟ ہاں، کوک دی ٹھڈی تے۔ چلو ٹھیک۔ ہاں۔ بہو بوڑا۔ ہاں، اسی بیٹھی ہاں۔ ہن سنا۔ توں تاں سچی ہے، تیرا گھر والا تاں تینوں بالاں وانگ پیار کرے تے خیال رکھے۔ ہلا اور باجے اندر چلی۔ چوکھے ہور وڈھنے نے امی؟ نہیں، وڈھ لین، تھوڑے جیہے ہور وڈھنے، تینوں اس گلوں کی؟ میں چا وڈھینا۔ توں، تیرے تاں ٹشنے مکدے ہی کوئی نہیں۔ چلو جی، ٹشنے ہن کیہڑے ایندے چ ہن؟ ہاں، تے آ گیا پچھن مگروں بھئی کتنے ک رہندے نے۔ ہلے ویندا نوں پیا، ہلے ہن تاں بیٹھی آں آ کے۔ او میں آکھوں آم بھئی 1000 اک روپیہ تے دے، میں بھوانے جاؤں آں۔ تے ٹنگی کے اوتے بہن نال وی وگ جا۔ اوئے ہلا بہن والی جاساں، 1000 دے مینوں کیویں؟ تے بہن نال وی ہو لیساں گیا۔ اوہدے اندر ہی پئے ہوئے، میں اتھے لے کے آئی ہوئی ہاں نال۔ کتھے کر کے پئے نے؟ صندوق وچ پئے ہوندے نے، پتہ کوئی نوں اگے۔ چلو مڑ 1500 موں میں کڈھ لیساں۔ سبحان اللہ، 1000 ہی چاویں وچوں۔ اے تے مڑ میں جاندا پیاں تے مڑ آپ چا دیویں آ تے مڑ تے چلو الگ گل آ۔ مڑ اے تیرے پیو آ کے کرنے جیہڑے میں کریندی ودی۔ ہٹ کے امی، کجھ تیرے کھان لئی آمساں گیا، میں کوئی آپ تھوڑے ہی کھاونے۔ جیہڑی توں میرے واسطے لے آندا، مینوں سارا پتہ ہے۔ بہوں بھیڑا اس۔ اوئے ہاں یار، آمدا پیا کیا نہیں؟ ہن میں ویہلا ہک واری ہو گیا، میں آیا ہوں، ہن مینوں خطرہ ڈر کوئی نہیں۔ جی ہاں، میں آ جانا، آ جانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابو، اتھے کھوہ تے آ کے بہہ گئے ہو؟ او پتر، آ ڈھا کے نا، اے مڑ بنواؤں آ، بنوا کے نا، آ ویکھے نا، مال شودا تنگ اس ہوندا ہے۔ تے اے کھلی حویلی بن جاسی، باہروں حویلی پاؤں آ۔ ایہدی کوئی نہیں حالت شالت، ایہدے نال تاں اتھائیں اپنے گھر کول چار کلے ٹھوک لویے۔ او نہیں میرا پتر، اے ٹھیک ہے جگہ، کھلی جگہ ہے، ڈھور اتھے خوش۔ تے او گھر گیا، ثنا وی کوئی نہیں ودی، او کدے گئی ہے؟ ثنا میرا پتر، او بھتری میرے فون کیتا ہے نادیہ، تے اس آکھیا، اے دس چاچا، کہ میں تیری کجھ نہیں لگدی؟ میں کہا، کیوں میرا پتر، توں میری بڑی لگنی ہے۔ کوئی نوں ملن ہی کوئی نوں آیا۔ او میں انجے ملن آون لگا جو ثنا آکھیا، ابا، مینوں وی نال لئی جا۔ میں آکھیا، چلو، حیدر تاں ہوندا باہر، چلو گھر چ کلی ہوندی ہے، تے چلو دو چار دیواراں گھت آوے۔ ابو، توں انج اے مینوں دس، تینوں میری گل دی لگ جاندی کاوڑ؟ بھئی میرا کوئی دوست بیلی کوئی آ جاوے تے توں آہنا چھورا، تیری جوان بہن ہے، توں کدے گھر لے کے آندا پیا۔ ہن اے جدے چھڈ کے آیا، ہن او جوان مڑ کی نکی ہو گئی، بالڑی بن گئی۔ مرضی والا، میرے نال تے میرا پت تنقید ہی کیتی رکھنا۔ ابا، تنقید کی ہے؟ ہن تیری تاں او اکھیں توں اوہلے ہی نہیں۔ اوتھے پتہ نہیں کون انہاں دے گھر آمدا ہوسی، کون جاندا ہوسی، یا پرایا گھر ہے۔ انہاں دے گھر کوئی نہ کوئی آمدا ہی تے نہ کوئی جاندا ہی۔ میں اس شیر نوں وی جاننا تے یونس نوں وی جاننا۔ او سوانی مرد انج ہی نہیں، او انج نہیں ہے تہاڈے یار نوں۔ او احمد شیر اوراں لگا، او فلانیا اوراں گھر لگا، او اے گل کائی نوں میرا پترو۔ ابو، مینوں انج کیوں لگدا بھئی توں او شاید میری وجہ توں بہن نوں اودھر چھڈ کے آ گیا میرے نوں، بھئی حیدر دے بلے بھیڑے بھیڑے۔ او نہیں، نہیں میرا پتر، تیری وجہ توں اللہ دے بندیا میں کے لایا ونی آئی۔ او تے چھوہر رب توں فون تے کیتا ہے تے اس آکھیا جو ثنا نوں وی لئی آویں۔ تے اگوں میں ثنا نوں آکھیا جاونا ہی، اس آکھیا ابا اگر توں جاندا پیا تے مینوں لئی جا۔ ترے چار دن اتھے اس رہنا ہے۔ میں میرا پتر ہے، ترے اک دن۔ کوئی نہ، اودھر چھڈنا اونوں ترے چار دن مڑ۔ او خیر، میں آرے کجھ نہیں ہوندا تے میں اپنا ٹکر کدوں پکنا مڑ؟ پترو، میں ترے چار دن جاندا پیا، او مانو ہوراں نال۔ او جاندے پئے مرغابیاں دی شکار۔ تے ترے اک دن مینوں انہاں دے نال پے جاونا۔ مینوں وی نالے لئی جا، میں اتھے کلے کی کرنا مڑ؟ دو جیہڑے ہیں نا مڑ۔ او توں اگر میرے نال آویں تو احمد شیر ہوری اتھے کی کریسن؟ احمد شیر تاں چلو۔ او تاں تیرے نال بڑا وچھڑدے ہی نہ ہوئے۔ ہلا ٹھیک ہے ابو، توں جا۔ اچھا۔ جاونے تے مانو نال۔ ہاں۔ ہن آپے احمد شیر تے میں ڈوراں دی کر لیساں۔ آ ویکھاں۔ گل کیتی ہے نا ہن، ہن پتہ لگسی نا۔ میں ویکھساں وے احمد شیر تیرے نال پٹھے کریسی تے وڑ لے اس تے ڈوراں گھتیسی۔ چلو۔ ہاں۔ تے دعا انج ہے میرا پتر، میں آ جاونا، میں ادوں اساں تے میں سدھا آونا نادیہ کول۔ ٹھیک ہو گیا۔ تے جے اگر تیرا دل کرے بہن واسطے، تے کوئی نہیں، وگ جاویں، ہک ادھ وار مل کے تے آ جاویں۔ چلو ٹھیک ہو گیا، میں بلکہ مڑ جاساں گیا مڑ، شاید تیرے نالے نادیہ پچھدی پئی آئی بھئی حیدر کوئی نہ آؤ۔ میں آکھیا چکر لیسی، حیدر وی لیسی۔ چلو مڑ میں تیرے آون توں پہلے جاساں گیا، میں ادوں ثنا نوں لے آساں گیا۔ ہاں، چلو ٹھیک ہے، تے توں ہن کیہڑے کم ودا آؤں تے توں مڑ جا۔ میں اتھے جھٹ بیٹھا، اے فون بیلی میرے کرنا ہے، تے میں تاں اٹھ کے جانا۔ چلو ٹھیک ہے، میں مڑا مچھر نوں کال کر لواں، میں اوہدے کول پچھدا بھئی کدے ہے، مڑ تھاں ہی میرے کول آ جاسی گا، توں وگ جو جا۔ ہاں، چلو ٹھیک ہے، احمد شیر جان تے توں جان۔ اسے احمد شیر توں چلے آں تے میں دھی کڈھی۔ ایڈا بے غیرت بندہ، اس توں بے غیرتی ہور کر ہی کوئی نہیں سکدا جویں اے وڈا بے غیرت ہے۔ حیدر دی کال آ گئی۔ ہیلو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ہاں بیلی۔ بیلی، کدے ودا؟ بیلی یار، میں تینوں دسنا یاد کوئی نہیں رہیا۔ میں ایدے چھوہر بہن والا آ گیا تے اس ایویں ضد چا کیتی ہے۔ اس آکھیا میں دیسی چوچا بناونا۔ ہاں۔ تے میں دیسی چوچے دے شوق نوں رک گیا اتھے۔ یار، دیسی چوچا اتھے آپ کر لوی آ، انج آ بھئی ثنا بہن جیہڑی، او وی اتھے کائی نہیں۔ او کدے گئی؟ او اوہدے پتریر ساڈی ہے نادیہ۔ ہاں۔ او دل گئی ہوئی ہے۔ تے نادیہ؟ ہاں، نادیہ پتریر ہے، اوہدے او یونس دے گھر دی ہے۔ اچھا، اتھے ہی مامدی کول؟ ہاں، مامدی شریف وال۔ اللہ، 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 اللہ۔ تے دوسرے نمبر تے کی ناں ہے؟ ابو، او مانو نال وگ گیا، مانو چوہدری نال۔ ہاں، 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 ہاں۔ او گھر اکلا ہے، میں کہا چلو آ جاویں آ جٹ، کوئی رل کے رونق میلہ لاویا۔ کل ضرور آمساں گیا واپس۔ ہلا۔ مینوں پتہ لگ گیا، میں کل ضرور واپس آمساں دا۔ چلو آ جاویں بھرا، انج ہے بھائی، مڑ چلو ابو وی کوئی نہیں تے ثنا وی کوئی نہیں تے مڑ چلو جٹ موج مستی سہی۔ میں ضرور آمساں گیا۔ اوکے، ٹھیک۔ اوکے، اللہ حافظ۔ اچھا، مطلب کہ ویکھ لا، جتھے میں آیا ودا، ثنا وی اتھے پہنچ آئی ہے۔ مڑ کیوں نہ ہووے، یونس نال کسے بہانے جا کے ملاں تے ٹکراں۔ اتھے تاں مڑ نہ اوہدے پیو ہونا ہویا تے نہ حیدر ہونا ہویا۔ کھلیاں ملاقاتاں، کھلے نظارے۔ اے چھوہر وی اندر ہی وڑی ہوئی ہے۔ توبہ ہے۔ پتہ نہیں کیہڑی اینوں ایڈی نیندر چڑھی ہوئی ہے۔ 2 منٹ آ کے میرے کول وی نہیں بہندی۔ باجی، یونس ودا ہے؟ یونس تاں باہر نکلے ہوئے آ، خیر ہے؟ کی حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ایویں آیا ہاں میں اتھے تے میں آکھیا سلام دعا کیتی جاواں، ملی جاواں۔ السلام علیکم، ماما شیر۔ وعلیکم السلام۔ تے توں ادھر کدے ودی؟ میں تاں دو ترے دن ہو گئے۔ توں سنا، توں ادھر کدے آیا ودا؟ میں بہن نوں ملن آیا ہم تے اس آکھیا مڑ اج اتھے ہی رہ پا۔ اچھا، اچھا۔ تے اے بھائی یونس نال میرا چون سلام دعا ہے تے میں آکھیا چلو ملی آواں۔ اچھا۔ تے بہو، کوئی پانی شانی پی لا۔ تے گھر والے بل نہیں پویندے تے بہو تسی۔ بھائی۔ کیوں نہیں؟ پانی دا گھٹ سادہ ہو جاوے گلاس۔ میں لے آنی پانی۔ ہور ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ تے بھائی کدے گیا ہویا؟ او باہر نکلے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ کس لاونا نے؟ انہاں نوں ٹائم لگ جانا ہالے تیکر۔ تے اے ثنا؟ کدوں تائیں ایتھے ہی ہے؟ ثنا ہالے ایتھے ہی ہے 5-6 دن۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اتفاق دی گل ہے، میں وی ایتھے آیا ودا۔ تسی اک دوئے نوں لے، ایندا بھرا میرا انج جیویں سکے بھرا ہوندے، ساڈے گھر دے راتی رہون بہون۔ پانی۔ مینوں دے۔ ساڈا بہوں تعلق ہے، بہوں حد توں زیادہ تعلق ہے۔ حیدر تاں ہن مینوں مگروں فون کیتا، اس آکھیا، "بھائی آ، میں گھر کلا، ابو شکار تے وگ گیا۔" ایندے ابو نوں ہے نا مرغابیاں دا شوق شوق تے دعا جاندے نے دریا دی مݨ تے۔ ہن چاہ بناواں؟ نہیں، نہیں، چاہ دی کوئی نہیں ضرورت، بس بھائی نوں ملنا۔ تے توں کدوں جاونا واپس؟ 4-5 دن تک، ابو آونا ہے تاں جاواں۔ میں وی 2-3 دن ایتھے ہی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے آنٹی ٹھیک ہے؟ ہاں، او ٹھیک آ، بالکل ٹھیک ہے۔ اچھا۔ تے ٹھیک ہے، میں مڑ جانا، مڑ کسے ٹائم چکر لینا۔ میں نا مانگا تیرے نال گل کروں تے گل دی کاوڑ نہ کریں۔ نہیں، نہیں، کرو تسی۔ تہانوں پتہ ہے جیہڑا یونس ہے میرا میاں، او بہت سخت بندہ ہے۔ تے ساڈے گھر وچ نا وس لگدیاں کدی وی کوئی غیر محرم نہیں وڑیا۔ ٹھیک ہے، تیری اوندے نال کوئی گل بات یا سلام علیکی ہوسی، لیکن او مہربانی کر کے باہروں باہر رکھنی ہے۔ اک تاں میری اے پتریر جیہڑی ہے، اے آئی ہوئی ہے۔ دوسرا، میں وی تہانوں پتہ ہے جوان جان آں، تسی بے شک ایہو جے نہ ہوسو، لیکن میرا گھر والا جیہڑا نا، میں سمجھ گیا گل نوں، میں نہیں دے چکر لیندا ہن دوبارہ۔ جے میں اوندے نال کم ہویا نا، تاں میں باہروں باہر اونوں سدا لیساں۔ اوندے ودیاں بے شک آ، او کوئی مسئلہ نہیں، لیکن نہیں، نہیں، تہاڈا حق بندا ہے، تساں صحیح گل کیتی ہے۔ ہاں، کوئی نہیں مسئلہ۔ غیر موجودگی ہے۔ ٹھیک ہے ثنا، چنگا۔ ایدے آویں نا۔ اے مینوں دسو بھئی، اے کی توں جلدی جلدی اونوں پانی پیوا لیا ہے تے جلدی جلدی اونوں منجی دی صلاح مار لئی کہ منجی تے بہاؤ، خیر تے ہے؟ نادیہ، ساڈے تھیں دا مطلب اواڑ گواڑ ساڈا گھر ہے۔ تہاڈے تھیں دا ہے یا نہیں، اس چیز دا تاں مینوں نہیں نا پتا، لیکن اے ہے کہ میں اینوں تھلے تیکر جاندی ہاں اور مینوں سارا پتا تے چاچا وی مینوں دس کے گیا ہے۔ تے تیری مہربانی ہے بھئی اے نیکسٹ ٹائم آوے وی نا، تے مہربانی کر کے تے اینوں آکھنا ہے بھئی ایدے نہ آوے پیا۔ نادیہ، کیونکہ تینوں حالے تیکر نہیں پتا یونس دا، حالے تیکر اوندا صرف توں پیار ویکھیا ہے۔ سمجھ آئی؟ نادیہ، ایویں کیوں کھپدی پئی ہے؟ میں کھپدی نہیں پئی، میں تینوں صحیح آہندی پئی ہاں۔ ایویں کی کھپن ہوندا ہے؟ نہ میں اس نوں سدیا، نہ مینوں پتا، نہ او بے شک آپے آیا ہے، میں تینوں جیہڑی گل کیتی ہے نا، اچھا، ٹھیک ہو گیا۔ اس گل تے فوکس کر۔ چل ٹھیک ہے، توں پریشان آ جا اندر ہن۔ توبہ ہے، جلدی جلدی اونوں گلاس پانی دا بھر کے دے چھڈیا اس نوں، تے اونوں آکھے سو بہو ایتھے۔ اتوں آ جاندا یونس، ایندی وی رڑی اس کڈنی آ تے کڈنی میری وی آسوں۔ بجلی آ گئی ہے، اٹھو اٹھو نا پٹھے کتر لواں۔ مڑ بجلی نے وگ جانا ہوندا۔ اک تے چھوہر نے مینوں بہت ذلیل کیتا ہویا وی، گیا جو ہے بہن دے گھر تے ایڈے ایڈے وراگ نہیں رہندے۔ اتھائیں مصیبت جہی نہ ہووے تاں عذاب میری واسطے۔ ذلیل کیتا پیا اس۔ اج اینوں پہلے کال کر لینی آ، نواب دے بچے نوں آہنی آ واپس آ، اس توں پچھے پٹھے کتردی۔ چا لیندا ہے نا کدائیں۔ ہیلو۔ ہاں، ہیلو دے پیو، واپس کوئی نہ ہٹنا؟ امی، بس 2 دن ہن، میں او نا باجی آکھیا پئی جیہڑا نا 2 دن ایتھے ہی رہو تے مڑ وگ جاویں۔ تے او ٹھیک ٹھاک ہے؟ ہاں، بالکل ٹھیک۔ تینوں پتہ ہے، میں اگے زندگی وچ نہیں رہیا تے اس واری اس مینوں مجبور کیتا ہے، دیہاڑی دو رہ جا۔ تے تینوں پچھے پتہ تاں ہے، میں پٹھے کلی جنی کیویں کراں؟ مینوں اے دس، ڈھور جیہڑے ہن بھکھے مرنے ہن بھلا۔ ہن اوکھیاں سوکھیاں کڈھ لو کیویں دیہاڑی ادھی۔ بڑے ڈھور ہن، دو ترے سارے ہن تے پٹھے اتھے ہی بوہے تے ہن۔ او تیری گل ٹھیک ہے، پر وڈھنے میتھوں بہوں اوکھے، میری بانہہ نوں پیڑ ہوندی ہے، تے نالے توں اتھے تے 2-3 دیہاڑے کی کرنا بھلا، ہٹ آکھ ہن۔ لے، کدی آہنی ہے، اوہدے بہن کول رہندا نوں، جاندا نوں، تے ہن میں آ گیا تے ہن توں واپس سدن نوں وی کاہلی ہے۔ تے میں تینوں اے تاں نہیں آکھیا وی جا کے اتھائیں ڈیرے پا لا توں۔ اچھا، آ جانا، کل آ جاساں گیا واپس۔ ہن دیہاڑی ادھی نال کوئی نہیں ہوندا ہے۔ زندگی پہلی واری بہن مینوں مجبور کیتا، ہن میں اوندے آکھے ہی نہ لگاں تے مڑ۔ چل اللہ، ٹھیک ہے مڑ۔ ٹھیک ہے، اوکے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ حد مک گئی ہے چھوہر والی۔ بہانے ویکھ، بہن دا بہانہ، اس کم توں جان چھڑائی ہوئی ہے، ہور کجھ نہیں۔ نادیہ سیں گئی ہے، ہمیشہ نوں فون کر لینی آں۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی۔ سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں۔ کدے ودا؟ اتھے ہی تہاڈے انتظار وچ۔ ہلا انج کرو، نادیہ سیں گئی ہے، ہن ہی ستی ہے تے اس نال ہی گھنٹہ ڈیڑھ لگ جاونا اٹھیون تے نا۔ تے توں او جیہڑی پاپو لارے نہیں جتھے ڈھیر سارے، پتہ ہے۔ اوتھے آ، میں اوتھے آندی پئی آں، گل کرنی تیرے نال، کیونکہ مڑ اج شاید ابو وی آ جاوے لون واسطے۔ میں اتھے 1 گھنٹہ وی نہ کدی رکیا تے میں تیرے مگر دوئے دن دا ودا آیا اتھے۔ آ ہاں، مینوں پتہ ہے، ہن دسدا کیوں پیا تے جلدی آ، ٹھیک ہے؟ میں گھروں نکلدی پئی ہاں، ہیں؟ آ جا، آ جا، آ جا۔ ہاں، اوکے۔ ستی ہوئی ہالی۔ اچھا، تے اس گل دا مطلب ہے اس میسی پلیت کول فون وی ہے۔ کیڈی اے شریف بندی ہے تے چن کیڑے چاڑھی ودی ہے۔ پتر، اگر میں تیرے کول ایتھوں فون پھدا ہم نا، تے مینوں کوئی فائدہ نہ ہونا، میرے تے کسے اعتبار کوئی نہ کرنا۔ ہن نا تیرے مگر مگر جاندی ہاں، اتھوں جدوں تینوں میں گود توں پھد کے لے آندا نا، تے ایتھے تینوں میں بدھا تے مڑ کیتا تیرے ابے جان نوں فون، مڑ چس بننی ہے۔ ایہہ تاں اوسے کول کھلوتی ہے، او جیہڑا لٹو جیہا گھر آیا، جیہڑا مینوں ایتھوں پھد کے تے گھر لے کے جانا ہے۔ اس نالوں بہتر ہے کہ میں چاچے جیون نوں فون کردی ہاں، کیونکہ اج دا اس آکھیا وی آہی میں آنا ہے ثنا نوں لین واسطے۔ اتھے ہی اونوں سدیندی ہاں، گھر والا نہیں میرے کول یا بچیندا۔ ہیلو۔ ہیلو۔ ہاں چاچو، کتھے ہو؟ ہاں پترو، حیدر تے میں رل کے آئے کھلوتے ہیں میرے پتر، ثنا نوں لین واسطے۔ کیڑی جگہ تے ہو؟ ہاں، گھر دے نیڑے آئے ہن۔ میرے گھر نوں جیہڑا سامنے جنگل جیہا نہیں؟ او پاپو لارے؟ پاپو لارے۔ ہاں، ہاں۔ اتھے جلدی توں جلدی پہنچو۔ کیوں، خیر تے ہے میرے پتر؟ مڑ میں تہانوں دسدی ہاں، تسی آؤ نا۔ اللہ خیر کرے میرے پتر۔ چاچا، ٹائم ضائع نہ کر، تیری مہربانی ہے۔ اچھا، ٹھیک، اسی آ جانے۔ جلدی توں جلدی پہنچ۔ 2 منٹ چ اسی آ جانے۔ جلدی، جلدی، جلدی۔ ٹھیک۔ لے ثنا، ہن سائیں تینوں ویکھسن اکھیں نال آپ، مڑ تیرا علاج کرسن۔ سمجھ آئی نا؟ نہیں تاں ایں تاں انہاں میرے تے اعتبار ہی کوئی نہ کرنا۔ نالے ہک واری میں تینوں ایتھوں پھداں ہموں تے گھر لے جاواں ہموں، مڑ تینوں اتھے بنھاں ہموں، مڑ انہاں نوں سداں ہموں، او وی ساتھ سواد کوئی نہ رہنا۔ اتھے ہی گل ساری مکسی ہن۔ تیری کزن تاں بہوں نہیں گلاں سنائیاں مینوں۔ ہاں، او ہے ہی انجے دی۔ اوندیاں بندیاں وی نالے ہن، کیونکہ ابو جیویں گل کر کے تے جیویں چھڈ کے گیا، مڑ اس تے انجے دیاں ہی گلاں کرنیاں۔ مینوں تاں لگدا ہے میرے توں چلیا ہویا انہاں ایدے چھڈیا تینوں۔ ہاں، ایہہ گل تاں ہے، ہور کیہڑا۔ جیہڑی مصیبت توں ڈردے ہاں، او مصیبت مگر آ گئی۔ ویسے توں کیویں آ گیا ایدے؟ میں بہن نوں ملن آیا تے اگوں حیدر مینوں دسیا، فون کیتا ہے صبح، آپی وی کائے نہیں۔ کوئی نہ پتا۔ مینوں کدوں پتا آہی؟ مینوں جے دسیا نا آپی کائے نہیں تے توں ہور آ جا۔ اس ٹائم جیہڑا نا میں آکھیا، لے وے، ہن تاں کم سر گیا۔ چلو، چنگا ہو گیا، جیہڑی گل توں ڈردے ہن، او کم ہو گیا۔ مطلب، توں مینوں ستی پئی نوں ویکھ کے تے اتھوں تھرا کر کے نکل آئیں۔ اور دوسرا چھورا، میں تینوں ہک ہور گل کراں، اے جیہڑی بارہ بستی کھلوتی ہے نا، اس کول وڈا ٹچ فون ہے۔ ایہہ چیز، چپ کر جاؤ تسی۔ احمد شیر، ایہو صلہ دتے میری محبتاں دا۔ میں جو تینوں بھرا منیا، میں ایس پیو دی بے عزتی کیتی تیرے پچھے۔ توں جیہے نمک حرام دے پچھے میں پیو دی بے عزتی کیتی ہے۔ تے توں ثنا، توں بھرا دی عزت دا خیال کوئی نہیں کیتا، پیو دی عزت دا بھی کوئی نہیں خیال کیتا۔ تے نالے ویسے وی نا، تینوں میں اک گل دساں، جیہڑے بھراواں دے بیلی ہوندے نے نا، او بھرا ہی ہوندے نے۔ لکھ لعنت ہے تیری زندگی تے۔ نہ توں پیو دی عزت ولوں ویکھیا، نیچ قسم دی عورت آ، تے نہ توں بھرا دی عزت ولوں ویکھیا۔ ویکھیا جاوے آ نا، تے جیویں تیرا حیدر بھرا آ نا، اونجا تیرا اے وی بھرا۔ پر تینوں تاں اپنے چسکے یاد آن۔ سعدیہ پتریر، ایہہ غلطی ساری ہے میری۔ چپ کر ادھر۔ میں ہاں شریف جیہا بندہ احمد شیر، تیرے منہ تے داڑھی، تینوں میں لعنت نہیں کر سکدا۔ چاچا، میں تینوں فون کوئی نہ کرنا۔ اس چھوہر دیاں نا حرکتاں اج دوئی تری دیہاڑ دیاں خراب آن۔ اے لبھدا کراندا ساڈا گھر، پچھدا پچھاندا میرے گھر والے دا بہانہ لا کے ساڈے گھر تیکر وی پہنچیا ہے۔ اور اس میم پانی شانی وی پیوایا ہے۔ مڑ میں انہاں دی فون تے گلاں سندی رہی ہاں، جیہڑیاں اے ایندے نال کردی رہی تے اے اوندے نال کردا رہیا ہے۔ باقی اے کوئی گل نہیں، خاناں دی خاناں نال اے ہو جاندیاں، ساڈے نال اے ہو گئی، وکھری گل کوئی نہیں۔ میں نا صرف اس پتر دیاں اکھیں کھولنیاں۔ میں اوہنوں آہدا، اس نوں گھر نہ واڑ، نہ واڑ۔ ایہہ آہندا، نہیں ابا، او میرا او دوست اے، میں دوستی نبھاونی اے۔ حیدر، نبھا دوستی ہن۔ تیری دوستی نوں چنگا رنگ لائی کھلوتا ای۔ آ ویلے تو مینوں معاف کر دیو، میں غلط ہاں۔ دی کی غلطی اے؟ میں واقعی غلط ہاں، میں تہاڈی کوئی گل نہیں مننی۔ اور اس دوست، اس نمک حرامی میرے نال کیتی اے، میں اینوں کوئی نہیں چھڈنا۔ نہیں، چھوڑ دے۔